کہ جڑا حق نہیں ماندا ہے ترنو او بشر جدید دے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین دے نہیں آیا جڑا منکر ہے راز عمر دا او بشر جدید دے نہیں آیا جملہ سنا صدیق دا سچ جب مشکوک لگے پھر سچ زمین پہ نہیں آیا بڑی محبت دینا کہنا چاہنا میرے پیغمبر دی صدیق دی شان دی بارے او دی آئی دا پہلا نمبر ہے خدا جبی روزے اندر گئے او دی آئی دا پہلا نمبر ہے خدا جبی روزے اندر گئے میرے نبی کا ساتھی ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر بڑی محبت دینا میرا جانا جس دم میرے نبی دا دشمن زمانہ ابو بکر صدیق سونے دا دیوانہ رب چھوڑ کے یار دیتا نلے توڑ دا پہرے دار دیتا رب چھوڑ کے یار دیتا نلے توڑ دا پہرے دار دیتا میرے نبی دا ذاتی ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر آخری دو جملے کے وقت اپنی بات میں مقاما کہ اللہ حشر دا دل نبی علیہ السلام اللہ پاک دے وہ دعا کر رہے ہیں کہہ دگی ہے کہ رب نے کرم دی چھان کرنی رب نے کرم دی چھان کرنی جس دم یار نے ہاں کرنی اللہ کے نبی نہ ہونے کا ایسا بیان فرما رہے سن سجدے دے اندر ہو کے کہنے گے کہ اللہ پاک کو دعا کر کے کہنے گے اج بخش دیو تسا امت ساری